بسم اللہ الرحمن الرحیم ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسی دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں۔ ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تھوڑے اس مسجد دے خطیب میرے چھوٹے بھائی حضرت قاری عبدالسلام صاحب نے یہ حکم فرمایا ہے کہ سنت دے حوالے نہ اتباع رسول دے حوالے نہ گفتگو ہونی چاہیے، کیونکہ پچھلی دفعہ توحید بیان ہوئی سی، اس دفعہ سنت بیان ہو جائے تو میں انشاءاللہ تعالی کوشش کراں گا۔ توجہ ہے نا سارے دی؟ گوڈے چھڑ دیو، توجہ میرے وال رکھو، بڑی ہی توجہ دے نال گل سننی ہے، کامل استغراق دے نال، تے اپنیاں نگاہاں نو میرے چہرے تے جما کے رکھنا ہے۔ پنجابی دی ایک مثال ہے نا، بھئی اکھ چک پا کے گل کریے تے مزہ بہتا ہوندا ہے، بول دے نہیں۔ تسی ڈوگر بھی ہو تے میں جٹ ہاں، اس واسطے گل جڑی ہے نا وہ آندے نے اکھ چک پا کے کرو تے مزہ بہتا ہوندا ہے۔ بڑی توجہ نہ تساں گل سننی ہے۔ اللہ آندے نے میریاں گلاں تو دھیان نہ سن، تے جدو قیامت نو تیری گل تیری ماں نہیں سنے گی، باپ نہیں سنے گا، بیوی بچے رشتہ دار بہن بھائی نہیں سنن گے، تو دنیا چ میریاں دھیان نہ سنیاں ہون گیاں، پھر میدان محشر چ تیریاں دھیان نہ میں سنا۔ اگر چاہتے ہو کہ اللہ ساڈیاں دھیان نہ سنے تے پھر اللہ تے او دے رسول دیاں گلاں بھی دھیان نہ سنو۔
گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا گاں انہوں زبان نہ چٹ کے صاف کر دی. زمیندار کول بیٹھا ہوندا ہے وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے. ایک رسی لے کے وہ گل چ پا کے انہوں کلے نہ بن دیندا. وہ گاں دا جڑا بچڑا ہے اٹھدا ہے ڈگدا ہے پھر اٹھدا ہے ڈگدا ہے. چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جائے. ہن وہ جڑی حویلی ہے چار دیواری ہے نا وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے. لیکن زمیندار جدوں کان دے اس بچے نو چھڑدا ہے وہ بچہ جڑا ہے 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے. وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے کسے ہور گاں کول نہیں جاندا. سیدھا ماں کول جان دی وجہ تو نا گاں دے اس بچے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے اور طبیعہ دے وچوں ہے لفظ اتباع. کلمہ دیوبندیاں نے بھی اسی نبی دا پڑھیا ہے, بریلویاں بھی اسی نبی دا پڑھیا ہے, اہل حدیثاں بھی کوئی نبی دا پڑھیا ہے. ہن کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے بڑیاں بڑیاں پک ڈنڈیاں نے, بڑیاں بڑیاں سڑکاں نے, بڑے بڑے دروازے نے, بڑیاں بڑیاں ذاتاں نے, بڑے بڑے شخصیات نے, گدی نشین نے, پیر نے, مرشد نے, امام نے, مولوی نے, خطیب نے. لیکن کلمہ پڑھن تو بعد جن نے پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو منیا وہ دنیا دے سارے دروازے تے ذاتاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی دخل الجنہ. جن نے میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا. ہن جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے, کسے امتی دے دروازے تو جنت بولیا جے نہ کتے پرچا نہ ہو جائے. کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی. کدے دروازے تو لبنی ہے نبی دے دروازے تو جنت لبنی. ہن پیغمبر دی اتباع اور اطاعت کیوں ضروری ہے کی وجہ؟ پورے قرآن چ اللہ نے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا. امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم, امام مالک رحمہ اللہ, امام احمد ابن حنبل رحمہ اللہ کسے امام دی اطاعت دا حکم کیوں نہیں دیتا کہ تمام امام بول دے نے اپنی مرضی نال. جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی. پیغمبر دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولدا ہے رب دی مرضی نال. جیڑا اللہ دی مرضی نہ بولے او دی کوئی بات بھی غلط بولیا جی او دی کوئی بات بھی غلط نہیں ہو سکتی. وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا. ہن پیغمبر دی زبان نبوت جیڑی ہے نا او دی ہر بات جیڑی ہے او حق کے سچ پاک کے لا شک کے, اور دین وہی ہے جو آپ دی زبان نبوت چوں نکلے ہے. شریعت وہی ہے جو آپ نے فرمائی ہے. حق وہی ہے جڑا آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے. باقی کوئی چیز حق نہیں. دین مکمل ہو چکے ہے آج تو 1500 سال پہلے. میدان عرفات دا 9 ذوالحج جمعے دا دینے 10 ہجری ہے تے آقا اپنی اونٹنی تے بیٹھ کے میدان عرفات دے اندر خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں. آسمان تو جبریل آئے تے پیغام یہ سنایا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا.
اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ اللہ اللہ اللہ، جدو میرے پیغمبر تے اے ایت نازل ہوندی ہے تے صحیح بخاری ہے، جگاں دے پیر نے اپنی انگل نو آسمان نو اٹھا لیا ہے تے آقا فرماندے نے اللہم شہد، اللہم شہد، اللہم شہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ میرے پیغمبر نے رب دیاں گواہیاں کیوں پائیاں تے چوتھی دفعہ کیا میرے صحابیو تسی بھی گواہ بن جاؤ۔ یہ جڑا 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے، آقا فرماندے نے تسی بھی گواہ بن جاؤ۔ اللہ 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 دیاں گواہیاں کا دیاں، ہن بڑی توجہ نہ گل سنیا جے۔ آقا فرماندے نے اللہ جویں تو دین میرے تے نازل کیتا ہے، میں من و ان اوویں ہی دین صحابہ تک پہنچا دیتا ہے تے میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا۔ اے ہی میرا مسلک منہج ہے، او جدے قلب اتر تے پورا دین اتریا ہے۔ وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے؟ بولو بھی ہن۔ اے جدروں مرضی دین دے اندر وعدہ کردا ہے، جدروں مرضی دین دے اندر گھاٹا کردا ہے تے پیچھے لیبل لاندا ہے یہ بدعت حسنہ ہے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے تے پھر انہیں کیا ہے بدعت حسنہ ہے۔ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیاں خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہاں۔ آئیے ذرا غور کیجئے، دین اوہی ہے مکمل اکمل، جنہیں لینا ہے وہ دے وچوں لے، جنہیں دینا ہے دے وچوں ہی۔ بولو بولو، مجھ دا دودھ چونا ہے او دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا، دودھ خالص نہیں رہے گا کہ خالص رہے گا؟ آکھو مولوی جی مسجد دا پانی ہے خالص کیوں نہیں؟ بولو، ڈیو مرنڈا پا دے پھر بھی دودھ خالص۔ تھی تو انج چپ کیتے ہو جویں روز پانی پاندے ہو، بولو تے صحیح۔ نہر دا پانی پا دے پھر بھی دودھ خالص، زمزم پا دے پھر بھی خالص۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے۔ خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ہے، ایک کم نہیں بے شعوریاں دے۔ سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بھوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے۔ اوے ساڈے کول قرآن حدیث جو ہے، پھر ہدایا لیان دی لوڑ کی ہے۔ فتوے جے کنز کدوری چو ویکھڑے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے۔ جدا دودھ کھلونا نہ ملے یارو، انو دہی جمان دی لوڑ کی ہے۔ جدو پڑھ لیا لا الہ الا اللہ، پھر غیراں ول جان دی لوڑ کیے، کسے چیز دی تھوڑ نہیں ہو دے در اندر، کنڈے غیران دے کھڑکان دی لوڑ کیے۔ اللہ اللہ جڑے آپ مانگتو نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کیے۔ حاضر ناظر حضور جے ہیں تھے، پھر اچھی ٹاراں لان دی لوڑ کیے۔ اوے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کیے۔ مردہ قبر چو نہیں جے بار ویندا،
اتھے اچھاڑے پان دی لوڑ کی ہے اللہ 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 قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے یہ فرمان پلان دی لوڑ کی ہے مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کولو لوہان دی لوڑ کی ہے اللہ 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 تے دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں منگان دی لوڑ کی ہے اور جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی لوڑ کی ہے اوے عمل پہلیاں تے ہو جے تے بڑی گل ہے پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے دین اوہی ہے جڑا آپ دی زبانے بولیا جے بولیا جے بولیا جے زبانے نبوت چوں نکلیا ہے انشاءاللہ کچھ نہیں ہوندا پریشان نہیں ہونا بھی بولن نہ کوئی پرچہ ہو جائے گا یا کوئی خرچہ ہو جائے گا نہیں کھ نہیں ہوندا انشاءاللہ جنت سے چرچا ہو جائے گا بول دے نہیں تو میں بات چاہنا وا کہ تھی سبحان اللہ آکھو قرآن پڑھا پھر بھی حدیث بیان کرا پھر بھی آئیے میں بات کرنا چاہنا کسے مولوی کسے پیر امام دی بات دین بولیا جے کسے امام پیر گدی نشین دی بات دین اسی دین مننا گے او دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی ہن صحیح مسلم ہے کتاب الایمان ہے تے پہلی حدیث ہے نبی علیہ السلام مسجد نبوی تشریف فرما نے ایکو نہیں کھولنی ہے تو تھوڑا جا آواز کھولو نبی علیہ السلام تشریف فرما نے تے آقا علیہ السلام جم گٹھا صحابہ دا جویں تھوڑا سین نہیں فل ایویں مسجد نبوی بھی فل تے باہروں ایک بندہ آیا نے سفید رنگ دے کپڑے پائے نے تے سفر دے اثرات بھی او دے تے کوئی انہیں نظر نہیں آ رہے وہ صحابہ نو پھلانگدا ہویا آ کے نبی علیہ السلام کو بہ گیا تے اپنا گوڈا انہیں پیغمبر دے گوڈے نہ لا لیا تے سوالاں دی بشار شروع کرندا اسلام کی ہے آپ نے اسلام دی تشریح کیتی آندا صدقتا پوچھا ایمان کی ہے ایمان دی تشریح کیتی آندا صدقتا احسان کی ہے احسان دی تشریح کیتی آندا صدقتا صحابہ نے ہی پریشان ہو گئے بندہ ہے کوئی پینڈو ہے دیہاتی ہے سوال بھی خود کردا ہے تے تصدیق بھی خود کردا ہے دا مطلب یہ سوال کرنے والا عام بندہ نہیں ہے آپ بھی پڑھیا لکھا ہے چوتھا سوال کردا ہے قیامت کدوں آئے گی آپ نے فرمایا سوال کرنے والے نو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے تے جدے کولو سوال ہو رہا ہے پتا اینو بھی کونی قیامت کدوں ہونی ہے پنجواں سوال کردا ہے قیامت دیاں نشانیاں کی نے آپ نے دسیاں نشانیاں اے نے آندا صدقتا اٹھ کے چلا گیا ہے اے مسجد نبوی دے باہر گیٹ دے قریب پہنچدا صحابہ نو آقا فرماندے نے سائل نو بلا کے لے آؤ صحابہ مگر دوڑے ایک گیٹ کراس کر کے باہر ہویا ہے اگو بندہ غائب ہو گیا ہے اگو نظر ہی نہیں آوندا اللہ دے رسول سجے ویکھیا کھبے ویکھیا بندے نو کوئی چیز چوک کے لے گئی فرمایا جان دے ہوئے کون سی اللہ دے رسول نہیں فرمایا ذاکا جبریل اے جبریل سی اتاکم لیعلمکم دینکم اے جبریل تھوڑے کول آیا کیوں آیا کس وجہ تو آیا اے تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا کیوں آیا ہن اپنی ایمانداری نہ دسو جبریل رب دی مرضی تو بغیر آوندا ہے نہیں تے ہن جدوں آیا ادوں ہی آیا ہن قیامت آئے گی جبریل وہی لے کے نہیں آئے گا کیونکہ کلی یہ ختم نبوت دی بڑی مضبوط دلیل ہے کہ آمینہ دے لال تو بعد ہن جبریل وہی لے کے آ سکدا نہیں آپ آخری نبی نے آپ تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی آ سکدا نہیں آپ دی نبوت آخری نبوت ہے قرآن آخری کتاب ہے شریعت آخری شریعت ہے امت آخری امت ہے اللہ اکبر
ہن نہ کوئی نواں قرآن او بھیا کتے تینوں کیڑی چیز ہے جڑی بہن نہیں دیندی. ہن قیامت تک نہ نواں قرآن آنا ہے، نہ نویں امت آنی ہے، نہ نویں شریعت آنی ہے، نہ نواں دین آنا ہے، نہ نواں نبی آنا ہے. قیامت آ جائے گی. ہن نواں نبی آ سکدا؟ نبی علیہ السلام دی ایک رضائی ماں سی ام ایمن رضی اللہ تعالی عنہ. آپ اثر دی نماز پڑھا کے ڈیلی اپنی رضائی ماں نو ملن جاندے سن. ہی تے سکیاں ماواں نو نہیں نہ ملتے، کئی کئی مہینے گزر جاندے رہے. ماں پیو ہرا ہی ویندا رہندا ادھروں میرا پتر آئے گا، پتر آ بھی جا، ابا کم بڑے نے اجے نہیں میں آ سکتا. تے جگاں دے پیر فوت ہوئے تے حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما کہن لگے نبی دی سنت تے اسا عمل کرنا، اسا ہن اما جی ام ایمن نو ملن جانا. آپ ایک دن گئے تے اما جی ام ایمن سین چ بہ کے رون ڈیاں. پوچھا ماں جی روئیاں کیوں، کی گل کو پریشانی؟ کہن لگے ابو بکر روئی اس واسطے کہ آمینہ دلال دنیا تو چلے گئے، اس وجہ تو نہیں روئی. اج مینوں اچانک رون آیا جدوں دا محبوب ٹر گیا، اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا. جبریل نے آنا بھی نہیں. ہن بھی جبریل آیا، اللہ دی مرضی نہ آیا بھی مسجد نبوی دے اندر، آیا بھی صحابہ دے وچ، آیا بھی عربی بولدا، آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے. لیکن اینو چاہیدا سی، اینو پتا سی اسلام ہے وے، ایمان ہے وے، احسان ہے وے، قیامت دیاں نشانیاں اے نے. تینوں چاہیدا سی نبی پاک دے کول کھلوندا ڈائریکٹ ہی وہی بیان کر دیندا. پھر بار بار نبی علیہ السلام کو سوال کیوں کیتے، کیوں پوچھیا نبی علیہ السلام کو؟ اللہ اکبر، کی وجہ کیوں یہ بار بار سوال کیوں کیتے؟ پوچھئے علماء کرام سے، مفتیان اعظام سے. جبریل نے بار بار سوال اس وجہ تو کیتے، جبریل دا عقیدہ سنیے، منہج مذہب سنیے. جبریل دا عقیدہ کہ پاویں میں آسمان تو وہی لے کے آیا، اگر وہ وہی میں ڈائریکٹ بیان کراں گا وہ دین تے شریعت نہیں کہلائے گی جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے. سمجھ آئی جی کوئی؟ ہن جبریل دی بات بھی دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے. تے میں تیرے مولوی پیر امام دی بات نو دین کیویں منا جی دی تصدیق محمد دی زبان نہ کرے؟ وہ بول دے نہیں، وہ کو سمجھ آن ڈئی جے. قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اے میرے پیارے، ہن ترجمہ ذرا سنیا جے ترجمہ. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، جنہاں نو میرے محبوب نہ پیارے اچھی کہو صلی اللہ، بہار پیدا ہونی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا کہہ دیو اگر تسی دنیا تے آخرت دے اندر کامیابی چاہندے ہو، اگر تسی قیامت نو جنت دی چابی چاہندے ہو، اگر تسی نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام چاہندے ہو، تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام چاہندے ہو، پھر او دی شرط کی ہے فتبعونی. جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو، جتھوں نبی نے منع کیتا ہے اتھوں منع ہو جاؤ. فتبعونی، نبی دے آکھے لگ کے، پیغمبر دا کہنا من کے، نبی دی اتباع کر کے، آقا دی اطاعت کر کے، نبی دے پیچھے چل کے جدو تسی میرے دروازے تے آ جاؤ گے، اللہ آندے نے میں دو انعام دیاں گا. یحببکم اللہ، میں رب تھانوں
اپنا محبوب بھی بنا دیاں گا۔ تے دوجی گل وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑے گناہ معاف کر دیاں گا۔ اللہ اللہ غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دینے ہاں۔ اللہ آندے نے جدوں میرے نبی دے آنکھیں لگ کے تسی میرے دروازے تے آ جاؤ گے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُم، بولیا جے یُحْبِبْکُم اللہ۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں سلیکٹ ہو گیا۔ اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ جتھے حدیث آ جائے گی کسے دا قول، بولیا جی بولے، کسے دی قیاس رائے، کسے دی عقل نہیں چلے گی۔ حدیبیہ دا مقام ہے، 1400 صحابہ دا لشکر آیا ہے۔ میں صدقے جاواں، ایک حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے تے میرے پیغمبر پہنچ دے نے تے اگوں مکے والے کی آندے نے اسی تھانوں بیت اللہ دا طواف نہیں کرن دینا، صفا مروہ دی سائی بھی نہیں کرن دینی۔ آقا فرماندے نے عمر جاؤ نہ چلیا نو جا کے سمجھانا، اسی کوئی لڑن واسطے نہیں آئے، آلاتے حرب و ضرب لے کے نہیں آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے، صفا مروہ دیاں سائیاں کرن واسطے آئے ہاں۔ حضرت عمر کہندے نے محبوب جی میرا اگے ہی کافرانہ اٹ کھڑکا چلدا ہے تے تسی مینوں نہ کلو، کسے بندے گل کیتی تے میں بندہ ٹپا دینا ہے، پچھلی نالوں اگلی وج جانی۔ ایتھے تے جذبات ہی جذبات سن۔ ابو بکر جمالی طبیعت دے مالک سن تے عمر جلالی طبیعت دے مالک سن۔ ساری زندگی عمر نبی دے کھبے رہے نے تے ابو بکر سجے رہے، بازار مسجد کہ پرے چ بیٹھے پھر بھی عمر کھبے ابو بکر سجے۔ ساری زندگی آقا دی زبان دا تکیہ کلام لیا، میں تے ابو بکر گئے، میں تے ابو بکر آئے، میں تے ابو بکر فلاں جگہ تے گئے، میں تے ابو بکر فلاں جگہ تو آئے۔ یہ نبی دی زبان دا تکیہ کلام سی۔ آپ مسجد نبوی چ داخل ہو رہے نے، کھبے ابو بکر، کھبے عمر، سجے ابو بکر ہے، آپ نے بازو پھڑے، فرمایا ہا کذا نبعث یوم القیامہ، قیامت دے دن ہی انشاءاللہ اس طرح ہی اٹھائے جاؤں۔ اور سب تو پہلے قبر کیڑی پھٹنی ہے؟ میرے پیغمبر دی، اس تو بعد ابو بکر دی، پھر عمر دی۔ آقا دعا نو لے کے پھر بقیع دے قبرستان چ جان گے۔ اللہ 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 حق اللہ سونیا، تسی اس طرح کرو، حضرت عثمان نو بھیجو، یہ بڑا بردبار آدمی ہے، بڑا ہی یہ کوئی گرم بھی ہو لینا، یہ گرم ہوندے ہی نہیں۔ کئی بندے ہوندے نا ٹھنڈے مزاج دے تے کئی ہوندے نے گرم مزاج دے۔ زنانی تھوڑی جی گل کر دے اللہ دا حکم نہ پھر پورا گھر ہی وہ سر تے چک لیندے نے، پھر بڈھی بھی ڈر دی ہے، بچے بھی ڈر دے نے، بھی باپ نہیں ہے افلاطون ہے بولتے۔ کئی بندے گھر آن دا ٹائم ہوندا ہے، بچے ویسے ہی سہم جاندے نے بھی ابا آ رہا کہ کیوں باہر لا رہا ہے۔ اس طرح نہ کریا کرو، بچیاں نہ پیار کریا کرو، بیوی نہ محبت کریا کرو۔ خیرکم لأہلہ، تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں۔ حضرت عثمان نو بھیجو، عثمان نو بھیج دیتا گیا۔ ہن جڑے مکے والے سن حضرت عثمان دے رشتہ دار سن، آ بھائی عثمان آ یار آ جلدی آ، بیت اللہ دا طواف کر، سائی کر، زمزم پی، تینوں کنے روکنا ہے؟ تے عثمان کی آندے نے، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں،
محبوب نال جیساں محبوب نال مرساں. یہ تو نہیں ہو سکتا کہ آقا میرے نال نہ ہوندے میں تو آپ کری جا. سرکار جے نہ ہون میں نہ تو آف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا. کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیا دا. پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے سن. کیتا شہید جس نے ہے ٹولا ابن سبادا عرش بری تے چرچا عثمان باحیا دا. گل بڑی با کمال. اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے. کرداریا تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان باحیا دا. ادھروں افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا. نبی علیہ السلام فرماندے نے آؤ بھائی میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس بولو واپس نہیں جانا. ہن حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے. اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے. اس طرح ہاتھ میرے نبی دا اتے ہاتھ ابو بکر دا آیا ہے تے اتے ہاتھ میرے عمر دا آیا علی طلحہ زبیر دا. 1400 صحابہ دے ہاتھ ہوندے نے. انما یبایعون اللہ. عرشاں تو رب کہندے نے محبوبہ اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی اینا بیعت میرے ہاتھ تے کیتی ہے. تے نال فرمایا ید اللہ فوق ایدیہم. محبوبہ اے 1400 صحابہ دے ہاتھ تیرے ہاتھ دے اوتے نے تے اینا دے ہتھاں دے اوتے میں عرشاں دے رب دا وی ہاتھ ہے. ہن جڑے رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان ہاتھ آ جان وہ کدی جہنم چ خان پوریو جا سکدے نے؟ او بولو ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے. روضہ پاک نبی دے اندر اوے ملے مقام جنانو. قرآن آندا جڑے نبی نو دی کشتی چ بہ گئے او جنتی نے تے جڑے نبی دے روضے چ سو گئے بولو اونا دے جنتی ہون چ شک کرنا ظالم. لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. ادھروں بیعتاں ہو جاندیاں نے مکے چ اطلاع پہنچ جاندی ہے کہ مسلمانہ نے بیعت کر لئیے مرن تے. مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے چلاک بھی ہوندا ہے. انہاں نے سہیل نامی آدمی نو بھیجیا ہے جا جا کے صلح کر کے آ. یہ صلح کرن واسطے آوندا ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ محبوب میں جی صلح کرن واسطے آیا. آقا نو فرمانا چاہیے بھی سانو عمرہ کرن دیو تہاڈی ساڈی صلح ہی صلح ہی کہڑے لڑن آئے ہیں. لیکن آقا فرماندے نے دس وہی تیریاں شرطاں کی نے صلح کرن دیاں تیریاں شرطاں کی نے شرائط کی نے. اے پہلی شرط آندا ہے
اتوں ہی واپس مدینے جاؤ تے اگلے سال پھر عمرہ کرن واسطے آؤ. آقا فرماندے نے ٹھیک ہے. ہن حضرت عمر رضی اللہ تعالی فرمان لگے یہ شرط میری عقل دے خلاف سی. کئی بندے آندے نے نا سنے ہونے نے یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے. عقل دا نا دین نہیں. بولو عقل دا نا. بولیا جی عقل دا نا دین نہیں. حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے جے عقل دا نا دین ہوندا تے پھر پیر تھلیوں لگدا ہے زمین تے. عقل آندی ہے تھلیوں مسا کرو دین آندا ہے اتوں کرو. ہن دین دی مننی ہے کہ عقل دی مننی ہے؟ بولیا جی دین دی مننی. عقل دین دے تابع وے دین عقل دے تابع نہیں. ہن حضرت عمر آندے نے پئی ہن مکے دے مڈ آ کے تو واپس چلے جائیے تے عمرہ بھی نہ کریے تے سفر بھی اینا کیتا ہے پیدل. لیکن حضرت عمر آندے نے بولن دی جرت نہیں. نبی دے چہرے دا جلال تے جمال ہی اینا ہے بولنا تے دور دی گل نگاہ بھی نبی دے چہرے تے نہیں ٹکدی. ہاں بھائی دجی شرط میری کی ہے؟ آندا دجی اے وے جناب مکیوں بندہ مدینے آ گیا نا تے تسا فوراً دینا ہے. تے جے مدینیوں مکے آ گیا نا جے مکیوں مدینے آ گیا تے تسی آسا فوراً نہیں دینا. اگر مکیوں مدینے آیا مدینیوں مکے آیا آسا نہیں دینا تے جے مکیوں مدینے آیا تو فوراً دینا. آقا فرمایا ٹھیک ہے. حضرت عمر آندے نہیں یار بڑی عجیب صلح ہے انہاں دی ساریاں منی جان رہے ہیں اور بھی شرائط طے ہوئیاں. نبی علیہ السلام نے ادھر میرے حال ویکھو توجہ نا آقا نے صلح نامے دے سائن کیتے. اینو کیا لے بھی تم ہی کر. اے ویکھ کے نا صلح نامہ آندا میں نہیں کرنے. فرمایا بھی کیوں؟ ساریاں شرطاں تیریاں منیاں نے اپنی تے ایک بھی نہیں منوائی. تو سائن کیوں نہیں کرنے؟ ہن مشرک دی گل سنو کلمہ پڑھنے والے مسلمانوں. مشرک آندا دی اتے محمد رسول اللہ لکھیا ہے تے تھوڑا ساڈا رولا ہی اے وے اسی تھانوں محمد بن عبداللہ منیا محمد رسول اللہ نہیں منیا. اگر محمد رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی تھوڑے پیچھے چلنا پائے گا. تو ہن اپنی ایمانداری نے دسو یہ آندا ہے رسول اللہ من لیا دے پیچھے چلنا پینا ہے تے اسی رسول اللہ من کے بھی نبی دے پیچھے نہیں چلتے. ادھر آپ پھرو چہرے تے ہاتھ ماشاءاللہ سارے ہی چلتے ہو نبی دے پیچھے باہر دور کی جانا. اہل حدیث ہوئے تے نبی دی سنت دا قاتل ہوئے میں اہل حدیث نہیں منگتا. آج تو 40 سال 45 سال پہلے جاؤ ہندوستان دے اندر اہل حدیث انہوں کیا جاندہ ہی جدے چہرے تے نبی دی داڑھی ہوندی سی. اہل حدیث وہ ہوندا سی جڑا ایماندار ہوندا سی. اہل حدیث وہ ہوندا سی جڑا خائن نہیں سی ہوندا. اہل حدیث وہ ہوندا سی جڑا 5 وقت دا پکا نمازی ہوندا سی. انہوں آندے سنے اہل حدیث ہے تے لوکی اپنی امانتاں اودے کول آ کے جمع کراندے مر جائے گا خیانت نہیں کرے گا. تے ہن اہل حدیث کون ہے؟ جڑا رات نو پٹھے چوری وڈے. بولو کی ہویا جی؟ ہن اہل حدیث ہوئے جڑا جھوٹ چنگا مارے. ہن اہل حدیث ہوئے جڑا سودی کاروبار کرے. ہن اہل حدیث ہوئے جڑا بھیناں دے حق مارے بیٹیاں دے حق کھو کے اپنے بیٹیاں نو دے اینو اہل حدیث آندے نے. ہن اہل حدیث انہوں آندے نے پورا پنڈ اہل حدیث ہوئے تے سویرے فجر دی نماز دے وچ ایک رت سطر ہوئے. یہی نے نا اہل حدیث. ہائے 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 اہل حدیثو نام لکھن نہ جنت نہیں لبنی کہ لیبل لان نہ جنت لب جائے گی. ایک شیشی ہوئے وہ پیشاب ہوئے اتنے شربت بزوری لکھ دو شربت بزوری نہیں بنتا. اندر گند جہاں بد عملی دا ہوئے جھوٹ ہوئے غیبت ہوئے چگلی ہوئے گالیاں ہون خیانت دا ٹھیکیدار ہوئے سودی کاروبار کرے سود بھی لے بھی دے بھی بیٹیاں دے حق بھی مارے لوکاں دیاں زمیناں تے قبضے بھی کرے جائیداداں بھی ضبط کرے اپنے بیگانیاں نو تنگ بھی کرے تے آکھے میں اہل حدیث ہاں قیامت نو بخشیا جاواں گا. نماز ایک نہ پڑھے او ورکا ہی پار چھڑ تو جی قیامت نو جنت لب جے. میں کیڑی گل کر رہا سا پتہ جی
بولو یہ آندے نے میں رسول اللہ نہیں منیا. یہ مشرک کہہ رہے جے رسول اللہ من لئیے تیرے پیچھے بولو چلنا پینا ہے. اے رسول اللہ مندا نہیں کہ دے پیچھے چلنا پینا ہے. تو رسول اللہ من کے بھی رسول اللہ دی نہیں مندا. قیامت نو کیڑا منہ لے کے جائیں گا؟ آقا فرماندے نے علی او تو محمد رسول اللہ مٹا دے. حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے میں محمد رسول اللہ مٹا سکدا. اگوں ربیع الاول آن والا ہے مولویاں نے کیکاں دے اوتے نبی دے نام لکھ کے اتوں چھریاں نہ کٹنا ہے. کٹنا کہ نہیں؟ وہ بولو کیک کٹدا اوتے نبی دا نام لکھیا تے اتوں چھریاں نہ کٹدا کٹ کٹ کے کھواندا او تو نبی دا کی حیا کیتا ظالما تینو گش نہیں پی گیا تو مر نہیں گیا نبی دے نام دے اوتے چھری چلان لگیا. آقا فرماندے نے ادھر لے آؤ میرے نبی نے لکیر پھیری ہے صلح ہو گئی ہے. حضرت عمر اٹھ دینے سدھے ابو بکر دے خیمے چ. اوے ابو بکر صلح دی سمجھ آئی آ کی ہویا ہے؟ ساریاں ہی انہاں دیاں منیاں نے. میں تے تو اللہ دے نبی نہ گل کریے. تے ابو بکر آندے نے عمر جی میں گل نہیں کرنی تسی آپ ہی کر لو. تسی کیوں نہیں کرنی؟ ابو بکر آندے نے عمر ہوا رسول اللہ او اللہ دے رسول نے میری جرت نہیں میں گل کراں. حضرت عمر دلیر آدمی نے نبی پاک دے خیمے چ جا کے وڑ گئے. آقا فرماندے نے عمر کیویں آیا ہے؟ سونیا سی ہگتے ہاں مشرکین مکہ و باطل دے نے سونیا انہاں نال لڑدے مر جائیے کتے جان گے جنت چ اسی کتے جاواں گے. اللہ اللہ او کتے جان گے جہنم چ اسی کتے جاواں گے جنت چ. تے سونیا ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی؟ آقا فرماندے نے عمر انی رسول اللہ آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر آنا انی رسول اللہ. تے نال آقا فرماندے نے عمر کن کھول کے سن لے میں صلح اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے زمین تے اسمان دا کلابا ایک ہو جاندا ہے. اللہ اللہ اللہ. حضرت عمر آندے نے میں بڑا وڈا تو نیر مار بیٹھا ہے. عمر آندے نے بہت کبیرہ گناہ کر بیٹھا ہے. نبی دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کردا رہا ہے. نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردا رہا ہے. نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے. حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آندے نے اللہ اللہ اے میرا مسلک ہے اے منہج ہے اے دعوت ہے اے پیغام ہے اے سنت ہے اے حدیث ہے کہ نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا. میں تیرے امام دا قول کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس نہیں چل سکدی. میں تیرے امامہ مولویاں دی قیاس کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے عمر دا فتویٰ نہیں چل سکدا. میں کسے امام تے مولوی دا فتویٰ کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے اللہ اللہ عمر دی قیاس رائے نہیں چل سکدی. میں تیری کیویں چلن دیاں؟ پھر من نہ جتھے نبی دی حدیث آئے گی دنیا دیاں قیاساں عقلاں فتوے رائے قول سارا کچھ ٹھکرا دیتا جائے گا. محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا. فتابعونی پڑھ لو فتابعونی یحببکم اللہ.
کیتے اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ نبی دی حدیث آ گئی بس ان یقولوا سمعنا واطعنا، بس۔ حضرت عمر دے کول نا ایک بندہ آیا، آن کے آندا عمر جی مینوں ایک مسئلہ دسیا جی۔ مسئلہ فرمایا دس بھئی۔ ایک عورت مناس کے حج ادا کر لے نے، عورت نے بڑی توجہ نال گل سنن والی تے انہیں آن لگیا طواف الوداع کرنا ہے۔ جدو حاجی نکلتے نے حرم چوں ادو طواف الوداع کرتے ہیں۔ عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے، جنہ ایام چ عورت نماز نہیں پڑھ سکتی، روزہ نہیں۔ تے عمر جی وہ عورت طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر؟ حضرت عمر آندے نے اوتھے ہی رہے، طواف الوداع کر کے آئے، مخصوص ایام تو فارغ ہو گئے۔ وہ بندہ آندا جی نبی علیہ السلام دی حدیث ہے طواف کرن تو بغیر ہی آ جائے۔ حضرت عمر نے ویکھیا، فرمان لگے جدو تو میرے کو مسئلہ پوچھنا ہے تینو حدیث دا علم ہے سی؟ آندا جی جلاد نو کیا کوڑا لے کے آوے؟ آندا جی کوڑا کی کرنا جے؟ فرمایا تینو سزا لگا دے۔ انہاں کہا جی وہ کادی؟ ہن اس بندے دا کو سوال جواب سنیا جے، وہ کادی؟ تسا اپنی عقل قیاس رائے نہ فتوا دیتا ہے کہ بی بی اوتھے ہی رہے، مخصوص ایام تو فارغ ہوئے، طواف الوداع کر کے آئے۔ تے میں تھانو نبی دی حدیث سنائی ہے کہ آقا نے فرمایا طواف کرن تو بغیر ہی آ جائے، تسی ہن اپنی قیاس رائے نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو، مینوں حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو۔ حضرت عمر فرمان لگے تینو حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن، تینو کوڑے اس وجہ تو لگا مارن تیرے کو پیغمبر دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کی آیا۔ وہ کو سمجھ آئی جے کہ کوئی نہ؟ لسی پین والے لوگوں سمجھ تھانو ساجے نہیں لگنی۔ ہن حضرت عمر آندے نے یہ بندہ کہندا تیرے کو نبی دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے۔ آپ نے ممبر تے چڑھ کے اعلان کیتا مدینے دے لوگوں آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، عمر اس کو مدینے کے چوکوں چوراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ آج اگر عمر زندہ ہوندے تے بچے کی دے کھمبیاں تے بھی مولوی ٹنگے ہونے سن۔ تو سمجھ آ رہی جی کوئی؟ جڑے آندے نے او چھڈو جی چھڈو، وہابی غیر مقلد نے، آندے نے کہ نہیں؟ بولو اسی مقلد ہاں تے وہابی اے غیر مقلد دنیا دی کسے منجد چ ہے ہی کوئی نہیں۔ اور میں ایک مثال دینا ہونا نا، پنڈ دا پورے پنڈ دا ایک خوہ سی، لوکی پچھلے دور چ نا خوہ جو پانی پیندے ہوندے سن، خوہ دے وچوں بوکے کڈ کڈ کے لوکاں نے پانی کھڑنے، صاف پانی ہونا، خوہ دا ٹھنڈا پانی ہونا، وہ چاٹیاں چ پانا، جا کے مٹی دیاں چاٹیاں یا گھڑیاں چ تو پینا، کسے نو بیماری بھی کونی سی ہوندی، نہ بلڈ پریشر، نہ شوگر، نہ کوئی ہور، نہ کوئی دوجی نہ تیجی۔ بہرحال وہ خوہ ایک سی تے اودے چ کتے رات نو کتا ڈگ پیا۔ مولوی صاحب کو آئے مسئلہ پوچھن، پنڈ دے سارے بندے وڈے وڈے، مولوی جی وہ خوہ چ کتا ڈگ پیا تے ہن کی کرنا چاہیے؟ انہاں نے کہا 100 بوکا کڈو وچوں۔ انہاں 100 کڈیا، پھر بو نہ گئی، انہوں نے بو نہیں گئی جی، 100 تے کڈیا، انہوں نے کہا 100 اور کڈو، پھر نہ گئی، 100 اور کڈو، پھر نہیں گئی۔ انہوں نے کہا 300 کڈ لیا جی، کتا بھی کڈیا جی کہ نہیں؟ اے نہیں، وہ تو وچ ہی پیا ہے۔ گل دی سمجھ لگی جی کوئی نہ؟ سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگے تساں سارا وس کر چھڈیا، یہ تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا؟ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا جے وچ، جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نہ، پانی پاویں سارا کڈو بو وچوں۔
ਇਹੋ ਹਾਲ ਹੋ ਗਿਆ ਏ ਦੀਨ ਵਾਲੇ ਖੂਹ ਦਾ। ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਆਉਂਦਾ ਏ ਬਬੋਕਾ ਬਦਬੂ ਦਾ। ਦੀਨ ਵਾਲੇ ਖੂਹ ਦਾ ਨਹੀਂ ਪਾਣੀ ਸਾਫ਼ ਰਹਿ ਗਿਆ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੁੱਤਾ ਤਕਲੀਦ ਦਾ ਏ ਪੈ ਗਿਆ। ਉਰਾ ਪਰਾਂ ਜਾਓਗੇ ਇਹੋ ਹਾਲ ਰਵੇਗਾ, ਪਾਣੀ ਸਾਫ਼ ਪੀਣਾ ਹੀ ਮਦੀਨੇ ਜਾਣਾ ਪਵੇਗਾ। ਕਿੱਥੋਂ ਲੱਭ ਉਰਾ ਪਰਾਂ ਜਾਓਗੇ ਇਹੋ ਹਾਲ ਰਵੇਗਾ, ਪਾਣੀ ਸਾਫ਼ ਪੀਣਾ ਹੀ ਮਦੀਨੇ ਜਾਣਾ। ਜਿੱਥੋਂ ਅਬੂ ਬਕਰ ਉਸਮਾਨ ਪੀਂਦੇ ਰਹੇ ਨੇ, ਉਮਰ ਨਾਲੇ ਅਲੀ ਜੇ ਜਵਾਨ ਪੀਂਦੇ ਰਹੇ ਨੇ। ਦੀਨ ਵਾਲਾ ਖੂਹ ਜੋ ਵੱਖਰਾ ਲਵਾਏਗਾ, ਹਸ਼ਰ ਨੂੰ ਨਕਮਾ ਉਹ ਪਿਆਸਾ ਮਰ ਜਾਏਗਾ। ਦੋਸਤਾ ਤੂੰ ਕੰਮ ਦੀ ਗੱਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਉੱਥੇ ਇੱਕੋ ਹੀ ਹੌਜ਼ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਚੰਨ ਦਾ। ਲੈਣ ਲੱਗੀ ਹੋਏਗੀ ਇਹ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋਣਗੇ, ਕਈਆਂ ਇਮਾਮਾਂ ਉੱਥੇ ਠੂਠੇ ਫੜੇ ਹੋਣਗੇ। ਮੰਗ ਪਿੰਨ ਕੇ ਝੱਟ ਜਿਨੇ ਆਪਣਾ ਨਗਾਣਾ ਈ, ਦੱਸ ਕਮਲਿਆ ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਕੀ ਪਿਆਣਾ ਈ। ਸਾਰਿਆਂ ਇਮਾਮਾਂ ਦੇ ਖਿਆਲ ਦਿਲਾਂ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਦੇ, ਫੜ ਲੈ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਬਾਕੀ ਸਾਰੇ ਛੱਡ ਦੇ। ਫਤਬਊਨੀ युहब्बुकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। आ नजरा कुरान सुन लो, किते अल्लाह फरमांदे ने फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूक फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कज़ैता व युसल्लिमू तस्लीमा। सोनिया मैनू तेरे रब होण दी कसम है, जो बंदा पक्का बेईमान है, जेड़ा तेरी गल नहीं मनदा, जेड़ा तेरा फैसला नहीं मनदा, वो बेईमान है। वो की है बोलो, किते अल्लाह फरमांदे ने वमन युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम व साअत मसीरा। किते अल्लाह फरमांदे ने फल यहज़रिल लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम। ओए अल्लाह दे नबी दी मुखालफत करन तो डर जाओ, अल्लाह दे नबी दी सुन्नत दे नाल बिदात नू मिलावट करन तो डर जाओ। जिन्ने नबी दी नाफरमानी कीती है ओदा टकाना जहन्नम जे, अजे भी नहीं समझे। एक होर कुरान दा मुकाम सुन लो, वमा काना लिमुमिनिन वला मुमिनतिन इज़ा क़ज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकूना लहुमुल खियरतु मिन अमरिहिम वमन यासिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ल ज़लालन मुबीना। नबी दा सहाबी है, उन्हें पाई है सोने दी अंगूठी। आ हुण अहीं भी भाबी ना जदों बेटी दी या भैन दी मंगनी करन जां सोने दी अंगूठी पाने आ, पांदे हो कि नहीं? बोलदे नहीं हुण, है ते असीं अहले हदीस आ ना। मौलवी जी फिर वेखो ना नक नहीं रहिंदा, ते मैं क्या दुनिया दा नक रखन लग्या, आखिर नूं तेरे फरिश्तियां ने नक ला ही छड्डना। नबी अलैहिस्सलाम ने फरमाया जिन्हें जहन्नम दी अग दा अंगियारा रखना है अपनी तली ते सोने दी अंगूठी पा ले। सहाबी ने पाई है बड़ी मोटी वजनी, आपने ला के सुर छड़ी,
تے مسجد نبوی چ نہ انگوٹھی 3 دن پئی رہی، کسے صحابی نے ادھر ویکھیا بھی نہیں، تے سانو جلسے تو بعد اعلان کرنا پیندا حضرات جتیاں اپنیاں پا کے جایا ہے کہ نہیں؟ رات آنے بھی رات جلسہ ہے بڑا رہی، پرانی پا کے گیا نویں پا آیا تے ماں دیے پتر اگلے سال جدو جائیں گا کہ ابے واسطے بھی لے یہ کی یہ ساری رات بہ کے قرآن حدیث سنیا، جان لگیا 1500 2000 دی جتی تے ایمان دا جنازہ کٹ کے ٹر گئے. ایتھے سونے دی انگوٹھی پئی ہے کہ صحابی نے ویکھیا بھی نہیں. صحابہ نوں آندے نے پھڑ لے تیری بیٹی دے کم آئے گی بیوی دے. صحابی آندا تسی انگوٹھی نوں کہندے ہو پھڑ لے، اے انگوٹھی اونی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے. تو آندے تسی آندے ہو میں پھڑ لاں، میں ادھر ویکھنا بھی نہیں جنوں نبی نے لا کے سر چھڑے ہے. اے فتبعونی، نبی دیکھ صحابی نے خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ بڑا ترناٹ چودھری ہے. ترناٹ چودھری سمجھ دیو نا، پھنے خان چودھری تحمدے دا گٹیاں تو تھلے رہندا تے وال ایتھوں کندیاں دے پین ڈے نے تے آقا فرماندے نے خریم بڑا چنگا بندہ ہے، اگر 2 کم کر لے تے دے ورگا چنگا مدینے چ ہے ہی نہیں. وال کنا دیاں لوہاں دے برابر کر لے، تحمد گٹیاں تو تاں کر لے، دے ورگا چنگا کوئی نہیں. اینو جا کے نبی دے صحابی نے دسیا تیرے بارے چ اللہ دے رسول نے فرمایا کول چھری پئی ہے، چھری پھڑ کے پیچھوں ایس رک دی پھیردا ہے، کنا لوہاں دے برابر، لوہاں دیاں کنا دیاں لوہاں دے برابر وال تے تحمد گٹیاں تو تاں مسجد نبوی دے دروازے چ کھلو کے آندا ہے اللہ دے رسول ہن چنگا لگنا وا.